سیدنا حضرت انس بن مالک سب کو رضی اللہ تعالیٰ عنہ۔ انس بن مالک کون لے نہ دی ماں کون ہے نہ دا باپ کون ہے۔ حضرت انس بن مالک دا تعارف کیے ایک کسی اور موقع تے گلا ہون گیاں کسی اور جمعے اندر۔ حضرت انس نے نبی پاک دی 10 سال نوکری کیتی ہے، 10 سال خدمت کیتی ہے۔ 8 سال دی عمر تے میرے پیغمبر دے گھر مبارک وچ آئے نے۔ ماں نے لے آ کے نا سیدہ ام سلیم نے نبی پاک نو بیٹا پکڑا دیتا ہے، محبوبہ میرا بیٹا تحفہ قبول کر لو، اے میرا بیٹا غلام قبول کر لو، اے میرا انس بیٹا تواڈے گھر دے کم کاج کرے گا، تواڈی نوکری کرے گا، تواڈے گھر دے ساز و سامان ضروریات حکم احکام۔ حضرت انس فرماندے نے پھر میں 10 سال نبی پاک دے گھر گزارے نے تے 10 سالاں دے اندر ایک واراں بھی آمنہ دے لال نے کدے مینوں جھڑکیا نہیں، کدے مینوں دبایا نہیں، کدے نبی پاک نے مینوں سخت بول بولیا نہیں، کدے میرے پاک پیغمبر نے مینوں دبکے نہیں مارے۔ بلکہ ایک روایت چاند ہے آندھنے ایک دن مینوں نبی پاک نے ایک کام بھیجے ہے تے میں بچہ جو سا اے وڈے ہو کے بیان کر دیں، میں وہ دو بچہ سا چھوٹا سا تے میں بازار نکلے ہاں تے میرے ہانی میرے نال دے بیلی میری عمر دے لڑکے بچے کھیڑ دے پیانے تے میں بھی انہاں دے نال کھیڑنا شروع کر دیتا ہے تے نبی پاک نے جس کم لئی بھیجے وہ کم میں نو بھول گیا، میں کھیڑ دیتے آنے لگ گیا۔ کوئی بابا ٹائم گزریا نا میرے آقا نے ادھر ادھر نظر ماریاں نے تے حضرت انس نہیں نظر آ رہے، آئے بھی نہیں، کم دا جواب بھی نہیں تے میرے آقا انس دے پچھے ٹر پینے۔ حضرت انس بن مالک دے پتہ کراں کہ انس بیٹا کتے رہ گیا ہے۔ آقا باہر نکلے لے تے حضرت انس بچیاں وچ کھیڑ دے پینے۔ حضرت انسان نے میری نظر آمنہ دے لال دے چہرے مبارک تے پہ گئی تے میں ڈر گیا، میں کہہ لیا نزاج تینوں چڑکاں پہن گیاں، آج تینوں چنڈا پہن گیاں، آج تیری بےزتی ہوئے گی۔ تینوں آمنہ دے لال نے کم بھیجے تے تو اپنے کم لگے ہیں، اپنے دھیانے لگے ہیں۔ تے جدو نبی پاک میرے کوڑ آئے لے آپ آکے فرماندنے انس بیٹا میں تینوں کدھر بھیجے ہیں تے تو کی پیا کرنا ہے۔ آندھنے نہ مینوں میرے آقا نے دبکا ہے، نہ سرکار نے کو برا بھلا کیا، نہ کو مندہ بول بولے ہے۔ میرے آقا مسکرا کے میں نال گلاں پہ کر دینے، اے میرے پیغمبر دا خلق عظیم ہے، میرے پیغمبر دا اخلاق کریم ہے، اور کیسے مبارک اخلاق والے نے مدنی کریم ہے، کتنا پیارا اخلاق ہے۔ میرے محبوب پیغمبر دا آن والا ایک بندہ ہے، صحیح بخاری دی حدیث ہے تے آکے نا باروں انہیں پوچھے ہیں دوروں آیا لمحہ پینڈا کر کے آیا تے انہیں پوچھے ہیں یارو میں دور دراز دے علاقے وچوں آیا تے آکے میں اللہ دے آخری پیغمبر نو ملنا چاہنا، آمنہ دے لال دا دیدار کرنا چاہنا، نبی پاک نال میں نو کم میں ملاقات کرنی ہے۔ تے صحابی نے جڑا جواب دیتا ہے غور نال سنے جے ایمان تازہ ہو جائے گا، صحابہ دی محبت بھی نبی پاک نال نظر آئے گی، میرے آقا دی عظمت شان بھی بیان ہوئے گی۔ صحابی کہندہ ہے اللہ والے آپ اندر چلا جا، میرے پاک پیغمبر اپنے یاراں وچ بیٹھے نے تے جا جا کے اندر چہرے ویکھے، جا اندر جا کے لوگاں نو ویکھے، جیڑا چہرہ سب تو سونا ہوئے گا اوہی آمنہ دا لال ہوئے گا۔
جیڑا چہرہ سب تو سونا ہوئے گا اے اوہی آمنہ دا لال ہوئے گا، اوہی آمنہ دا لال ہے، اوہی اللہ دے سونے پیغمبر ہونگے۔ ان اندر آیا نا انہیں آکے مجمع تے نظرہ ماریاں لے تے جدو میرے پیغمبر دے نورانی مکھڑے تے نظر آئیاں نے تے نظرہ رک گئیاں اوہ اکھاں جواب دے گئیاں تے اندروں اندر ہی کہندہ ہے بڑے بڑے حسن و جمال والے ویکھے نے، بڑے بڑے سونے چہرے ویکھے نے، مگر اتنا مبارک چہرہ میں آج تکر نہیں ویکھیا، میں ایڈا سونا مکھڑا آج تکر نہیں ویکھیا۔ سبحان اللہ آکے نا میرے محبوب پیغمبر دے قریب بیٹھ جاندہ ہے، میرے پیغمبر دے گوڑے نال گوڑے لاکے بیٹھ جاندہ ہے تے بندہ سیانا ہے ویکھے آجے میرے پیغمبر دا خلاق کریمہ کیے آدھے اللہ دے پیغمبر جی میں دور دراز علاقے دا سفر طے کر کے آیا، میرا علاقہ ہو رہے تو اڈا علاقہ ہو رہے تے میرے علاقے دے رواج ہور نے، تو اڈے علاقے دے رسم و رواج اور نے تے میں نو نہیں پتا کہ مدینے دے وڈیرے نال گل کیویں کری دیئے، مدینے دے سرداراں نال گل کیویں کرنی ہے، تو اڈے ادب دا کوئی پتہ نہیں، تو اڈے احترام دا میں نو کوئی پتہ نہیں، جے تو اڈے ادب دے خلاف کوئی میری زبان وچ جملہ نکلے تے کدے تو اڈے یار میں نو مارنا لگ پین کدے تسی ناراض نہ ہو جاؤ۔ آقا فرماندے ہوئے آن والے آپ جویں دل کردئی بولے تو کہنا غصہ نہ کرے آجے تے میں محمد کہنا مینوں غصہ آندا ہی نہیں، ساڈا جاندہ ہی نہیں ہے۔ آقا فرماندے نے مینوں غصہ آندا ہی نہیں، آندا جی ایک اور گل بھی نالے، آقا فرماندے نے تیری او گل کیے، آندا محبوبہ میرا قدرتی آواز اچھا ہے، جے میں اچھا بولا تو آڈے تو آواز بلند ہو جائے تے پھر بھی ناراض نہ ہویا جے۔ آقا فرماندے نے اے جویں دل کردئی بولے، اے جویں دل کردئی گلاں کرے، اے تائیں تے میرے شیخ القرآن تڑپیا کر دے سانے اے اوندی ایک کلڑی جان سی، اوندی ایک کلڑی جان سی، اوندا دشمن سارا جہان سی، اے سچی گل تے مٹھی زبان سی، تائیوں سارے جہاں تے چھا گیا۔ آقا فرماندے نے جویں تیرا دل کر دئیوں میں بولے تے فوراں نہیں کہندا تسی اللہ دے پیغمبر جے، آپ فرماندے نے ہاں میں اللہ دا پیغمبر ہاں، آلہ جے سچے پیغمبر جے تے مینوں قسم دیو، سچے پیغمبر جے تے قسم چک کے مینوں دسو نا۔ آقا فرماندے نے آن والے اللہ دی قسم میں محمد اللہ دا سچا پیغمبر ہاں۔ کیوں جی اچھے اخلاق دی گل ہے نا، اج تک مولوی ہوندا اونج لڑ پینا تو آ گیا وڈا میرے کول قسماں لین، تو کون ہوندا تیری کی ضرورت ہے مینوں پوچھے ہیں؟ میرے آقا فرماندے نے اللہ دی قسم ہے، آلہ جے سچے جے ایک اور قسم چک دیو، آقا نے دوجی قسم ہی چک دیتی ہے، آلہ جے سچے جے تے کو اور قسم دیو، میرے مرشد نے تیجی قسم ہی چک دیتی ہے۔ پھر اخلاق مصطفیٰ نو ایلے جدوں ویکھے نتیجہ کی نکلے ہے، اتھے بیٹھے ہی میرے محمد دا غلام بن گیا ہے، اوتھے ہی آقا دا مرید بن گیا۔ آؤ لے کو اور مندر ویکھے آجے میدان بدر